وچ شام دیا بازارا بیمار موہاری لئی او کھاسی ٹورنا وچ شام دیا بازارا بیمار موہاری لئی او کھاسی ٹورنا وچ شام دیا بازارا بیمار موہاری لئی او کھاسی ٹورنا وچ شام دیا بازارا بیمار موہاری لئی او کھاسی ٹورنا وچ شام دیا بازارا بیمار موہاری لئی او کھاسی ٹورنا وچ شام دیا بازارا بیمار موہاری لئی او کھاسی ٹورنا وچ شام دیا بازارا بیمار موہاری لئی او کھاسی ٹورنا وچ شام دیا بازارا بیمار موہاری لئی او کھاسی ٹورنا وچ شام دیا بازارا بیمار موہاری لئی او کھاسی شام دیا بازارا بیمار موہاری لئی او کھاسی ٹورنا وچ شام دیا بازارا او جانے کیویں ٹوریا پھپھیا ماوا سنگ میں ہارا وچ شام دیا بازارا بیمار موہاری لئی او کھاسی ٹورنا وچ شام دیا بازارا بیمار موہاری لئی او کھاسی ٹورنا وچ شام دیا بازارا او جانے کیویں ٹوریا پھپھیا ماوا سنگ میں ہارا ہے بیمار موہاری لئی او کھاسی ٹورنا وچ شام دیا بازارا بیمار موہاری لئی او کھاسی ٹورنا وچ شام دیا بازارا بیمار موہاری لئی او کھاسی ٹورنا وچ شام دیا بازارا او لا دے امیہ وی ہسدی رہی جات تے بہ کے سنگ لے کے گھنٹے کڑیا پا کے گل رہی بچ دربارا ہے بیمار موہاری لئی او کھاسی ٹورنا وچ شام دیا بازارا بیمار موہاری لئی او کھاسی وچ شام دیا بازارا بیمار موہاری لئی او کھاسی ٹورنا وچ شام دیا بازارا اولا دے امیہ وی ہسدی رہی جات تے بہ
وچ شام دیا بازارا بیمار موحری لئی او کھا سی تورنا وچ شام دیا بازارا سالاری دی اکھیا چو اترون ایمون دیوس دے وچ شام دیا بازارا بیمار موحری لئی او کھاسی تورنا وچ شام دیا بازارا بیمار موحری لئی او کھاسی تورنا وچ شام دیا بازارا عابد نو بچا کاری گئی ہے او بین چار سالا وچ قید دے مر گئی ہے لڑی دی رئی جڑی را وچ میر علی دے پیر چوہارا اے بیمار موحری لئی او کھاسی تورنا وچ شام دیا بازارا بیمار موحری لئی او کھاسی تورنا وچ شام دیا بازارا بیمار موحری لئی او کھاسی تورنا وچ شام دیا بازارا عابد نو بچا شام دیا بازارا بیمار موحری لئی او کھاسی تورنا وچ شام دیا بازارا بیمار موحری لئی او کھاسی تورنا وچ شام دیا بازارا او جانے کیویں ٹوری موحری لئی او کھاسی تورنا وچ شام دیا بازارا بیمار موحری لئی او کھاسی تورنا وچ شام دیا بازارا او لالے امیہ وی ہسدی